السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا ومرشدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله हर तरफ नजारा तेरा तू ही तू ही बस काफी है सहारा मेरा। मैं गुनाहगार सही पर तू तो करीमी ही
کریمی ہے کریم، میری ڈوبتی کشتی کو کنارہ تیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ مختصر حمد و صلاۃ دے بعد اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا ایتھے مل بیٹھنا یہ مختصر جہا تبلیغی اور اصلاحی خطبہ جمعۃ المبارک اندر تشریف فرما ہونا تساں سبنا احباب بھائیاں ویراں بزرگاں میریاں ماواں بہناں دا تشریف لے آنا اور جتھوں تک آواز پہنچ رہی ہے سب دا سماعت فرمانا اللہ سونا اپنی بارگاہ جلیلہ رفیع اندر مقبول و منظور فرمائے۔ اسیں سارے مسلمان الحمدللہ اساں سارے پڑھے ہوئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ادو تک کسی چیز دی قدر نہیں ہوندی جدو تک او دے واسطے مشقت یا محنت نہ کیتی جاوے۔ اسی سارے مسلمان نام نہاد مسلمان کلمہ بھی پڑھ دے ہاں رشوت خوری بھی کر دے ہاں، کلمہ بھی پڑھ دے ہاں سود خوری بھی کر دے ہاں، کلمہ بھی پڑھ دے ہاں اسی طرح زنا اور شراب جیسے گناہ دا ارتکاب بھی کر دے ہاں۔ لا الہ الا اللہ زبان وچوں ادا کر دے ہاں، جتھے جتھے ساڈا دا لگدا ہے اوتھے اوتھے اسی دا بھی لاندے ہاں، لیکن اسی پھر بھی مسلمان ہاں۔ میرے ویر آج میں عرض کرن دے ارادے نال ہاں کلمے کی برکت اللہ نے کلمے دیاں بڑیاں ہی برکتاں فضیلتاں اور پیارے محبوب پیغمبر نے بیان فرمائیاں نے صلی اللہ علیہ وسلم۔ اسی مسلمان ہو کر کے اس سارے گناہ کریے تے پھر کادے مسلمان مسلمان تے وہ ہے کہ جنہاں نے کلمہ پڑھیا تے کلمے والی اس فضیلت اور برکت نو حاصل کرن دی خاطر اپنیاں جاناں تک قربان کر چھڑیاں۔ اس میری تمہید تے انشاءاللہ تعالی بات مکمل ہوئے گی۔ آؤ اللہ دے قرآن تو بعد دا آغاز کریے۔ اللہ کریم نے فرمایا جی فَاعْلَمْ أَنَّهُ لا الہ الا اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اے رب دا قرآن محبت نال سن۔ آج تھوڑا جہا موسمی جو نزلہ وغیرہ ہوندہ ہے او مینوں نہیں ہے، اگر پیار کریں گا رب شرح صدر فرمائے گا، اللہ رحمتہ دا انعام فرمائے گا۔ توجہ نال محبت نال سن، تو توجہ کر اللہ رحمتہ گھل دے گا انشاءاللہ۔ اللہ دا قرآن پڑھے دوبارہ سنو ایمان تازہ ہو جائے۔ اللہ کریم
کریم نے فرمایا ہے فَعْلَمْ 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 أَنَّهُ لَا إله إلا الله اللہ نے انج نہیں فرمایا مومنو فقل پڑھ لو، اللہ نے فرمایا فعلم جان لو، اس کلمے دی قدر نو جان لو، فعلم جان لو، ادھے اندر اللہ کی خطاب فرما رہے نے، فعلم جان لو اس کلمے دی قدر کیے، فعلم جان لو اس کلمے دی برکت کیے، فعلم جان لو اس کلمے دی فضیلت کیے، فعلم جان لو جدوں اے پڑھ لو نا پھر نہ تے کسے دے در تے جھک سکدے ہاں، فعلم جدوں پڑھ لو نا اس کلمے نو ادو سونے محمد دی بات تو اچھی بات کسے دی نہیں ہو سکدی، فعلم جان لو اس گل نو کہ انہو لا الہ الا اللہ کہ اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں ہے۔ یہ اللہ نے جانن دا کیوں خطاب فرمایا ہے؟ پہلے کلمے دا مطلب مفہوم سمجھ لو میرے ویر، کلمہ ابو جہل نو بھی سمجھ آندا سی، کلمہ جناب لات منات تے عزا دے منن والے سارے مکے دے مشرکاں نو سمجھ آندا سی، وہ پڑھ دے نہیں سن کیوں جو کہندے سن پڑھ لیا پھر لات منات تے عزا تے حبل تے 360 بتاں دی پوجا نہیں ہو سکدی ہے، انہاں کولوں رزق نہیں مانگ سکدے، انہاں کولوں اولاد نہیں مانگ سکدے، انہاں کولوں جناب بگڑیاں نہیں بنوا سکدے، انہاں کولوں ڈبیاں نہیں تروا سکدے، انہاں کولوں اپنیاں دکھاں تے پریشانیاں دا مداوا نہیں لے سکدے۔ اللہ اللہ میرے ویر انہاں نو پتہ سی کہ جدوں پڑھ لیا نا لا الہ، اے میں لا دی مد نو تھوڑا جا زیادہ ہی لمبا کر لیا ہے پر اے دا مفہوم سمجھاون دی خاطر کیوں جو اللہ کریم نے فرمایا ہے لا الہ، وہ اس گل نو جان دے سن کہ جدو لا الہ پڑھ لیا پھر نہ تے کوئی لات منات تے عزا تے حبلے، نہ کوئی 360 بت نے، نہ کوئی جیوندا ولی کام آ سکدا ہے، نہ کوئی اللہ دا نیکوکار بندہ اللہ دے اس مقابلے اندر کام آ سکدا ہے، رب دے ولی دیاں دعاواں ضرور قبول ہو جاندیاں نے۔ اللہ اللہ میرے ویر انہاں نو پتہ سی جدو لا الہ پڑھ لیا پھر سارے دے در چھڑ کے ایک کو اللہ دے در تے ہی سر جھکانا پے گا، پھر اللہ تو علاوہ کسے دی پوجا نہیں کر سکدے، اللہ تو علاوہ کسے دی مدد تے تعاون نہیں لے سکدے۔ اللہ اللہ نافوق الاسباب جتنیاں بھی چیزاں نے وہ اللہ تو علاوہ نہیں مانگ سکدے، یعنی مافوق الاسباب تو کی مراد ہے جو میرے تیرے اختیار اندر نہیں ہے، جو ساڑھے اسباب تو بالا تر چیز ہے اسی جڑی ایک دوسرے نو نہیں دے سکدے۔ مثلا کوئی مینو آکھے جناب ہے چھڑی پکڑاؤ تے میں پکڑا سکدا اتنا میں کر سکدا تعاون کر سکدا، لیکن مینو کوئی آکھے
کہ جناب اللہ اللہ جس لوہے یا لکڑی دیے بنی ہوئی ہے وہ لوہا بنا کر کے دی جناب چھڑی بنا دیو، یا وہ درخت اگا کر کے دی چھڑی بنا دیو۔ میں درخت نہیں اگا سکتا، میں لوہا نہیں بنا سکتا۔ ما فوق الاسباب جو اللہ ہی کر سکتا ہے، نہ تو اللہ دا نبی کر سکتا ہے، نہ ہی اللہ دا ولی کر سکتا ہے۔ ولی ساڑیاں سر ساڑیاں اکھاں دا جناب انہاں دے نالین مبارکتین دی جناب نال لگن والے ذرات ساڑیاں اکھاں دے سرما۔ انشاءاللہ ایک جمعہ میرا اگلے تو اگلا جمعہ اولیاء الرحمن اولیاء الشیطان اس عنوان نال ہوئے گا۔ اوتھے رب دے ولیاں دی پہچان بھی کرواواں گے تے رب دے ولیاں دا شان بھی بیان کران گے۔ میرے نبی الرحمت میرے تیرے پیر آملہ دے لال عرب دے در یتیم شیمہ دے ویر جگاں دے پیر نبیاں دے امام الانبیاء خطیب الانبیاء میرے تیرے پیر تے رہبر تے رہنما والی بطع شمس الضحا بدر الدجا تے خیر الورا مکین گنبد خضرا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پیارے پاک پیغمبر تو زیادہ وڈا اللہ دا ولی کوئی نہیں ہو سکتا ہے تے پیارے نبی جی تو اعلیٰ کوئی نبی نہیں ہو سکتا ہے۔ میں ایک مثال دے کر کے اپنے ویرانو بات سمجھانا چاہنا ہے، میں کوئی اختلافی گل نہیں کر رہا ہے، میں تے اے سمجھانا چاہنا ہے اگر زندیانو جناب مردیانو رب دے ولی زندہ کر سکدے پیارے محبوب پیغمبر چھوٹے جے اپنے بچے ابراہیم نو اپنی جوڑی اندر لے ہوئے کیوں رون لگ جاندے، کیوں نہ زندیاں کر سکدے، کیوں نہ زندہ کر چھڑ دے۔ اسی طرح اولاد دے ورتے قادر ہوندے سیدہ اماں جان عائشہ کیوں روندیاں رہندیاں اولاد دی وجہ کر کے۔ پیارے محبوب پیغمبر انہاں نو اولاد کیوں نہ دے چھڑ دے۔ اگر میرے پاک پیغمبر رزق دے سکدے ہوندے تے میرے ویر حضور کئی دن آپ فاقے اندر کیوں گزار دے، صحابہ نو بھکیاں کیوں رہن دین دے، پیارے نبی جی رزق کیوں نہ ونڈ دین دے۔ میرے ویر اللہ دے نبی ساریاں تو وڈے اللہ دے ولی وی نے تے ساریاں تو اعلیٰ نبیاں وچوں نبی وی نے۔ میرے ویر اگر پریشانیاں تو حضور بچا سکدے ہوندے تے جیڑا زہر آلود کھانا یہودی عورت نے پکایا سی میرے ویرو پیارے محبوب پیغمبر اپنے صحابہ نو کیوں کھاون دیندے۔ اور 10 حافظ قرآن جنہاں نو لے جا کر کے قریشیاں نے شہید کر دیتا ہے پیارے محبوب پیغمبر انہاں نو کیوں نہ بچا لیندے۔ میرے ویر عقل تے زور پا عقلی دلائل سندا چلا جائے، میں اپنے کولوں گلا نہیں کر رہا ہے، اس کر کے میرے ویر کلمہ پڑھے ہے فضیلت بعد اندر پہلے انہوں سمجھتے صحیح۔ ابو جال کیوں نہیں سی پڑھدا ہے، ہاں او بھی اللہ نو مندا سی، او بھی اللہ دے ہون دا اقرار کردا سی، کہندا سی کہ اللہ زمینہ تے آسمانہ دا مالک ہے، اللہ جو کچھ قل لمن الارض ومن فیہا ان کنتم تعلمون۔ سورۃ المومنون پڑھ لے، سورۃ العنکبوت پڑھ لے۔ اللہ میرے ویر میرے بھائی توجہ فرماندہ چلا جائے، غور میری طرف کردہ چلا جائے۔ پیارے محبوب پیغمبر تے اللہ نے قرآن اتاریا، اللہ نے سوال کیتے سنو انہاں نو پوچھو زمینہ تے آسمانہ دا مالک کون ہے؟ یہ سارے کہن گے سیقولون للہ۔
کہ اللہ ہی ہے، اللہ اس زمینہ تے او دے اندر جو کچھ موجود ہے، آسمان تے جو کچھ او دا اندر موجود ہے، ہر شے دا مالک وہ اللہ کلا ہے۔ میرے ویر میرے بھائی، اسی طرح جناب اللہ کریم نے فرمایا ہے، سونے انہاں نو پوچھو کہ اے بادشاہت کے دے ہاتھ اندر ہے، عرش عظیم دا رب تے مالک کون ہے؟ یہ سارے پھر بول کر کے کہیں گے سَيَقُولُونَ لِلَّهِ، کہ اللہ یہ ہر شے دا مالک اللہ ہے، ہر شے دا خالق اللہ ہے، عرش عظیم نو بناون والا اللہ ہے۔ میرے ویر بات سمجھ آئی۔ پھر مشرکاں نو پوچھیا جاوے جی تسی کیوں انہاں نو پکار دے ہو؟ سورہ یونس جا کر کے پڑھ لے، اللہ کریم نے 11ویں سپارے اندر اللہ کریم نے فرمایا ہے کہ جناب تسی انہاں نو کیوں پکار دے ہو؟ اے مکے دے مشرک کہندے سن کہ ڈائریکٹ ساڈی اللہ سندا نہیں ہے، لات منات عزا حبل تے سارے بتاں دی طرف اشارہ کر دینے، کہندے نے ہاؤلائی شفعاؤنا عند اللہ، ڈائریکٹ ساڑی اللہ سندہ نہیں ہے، شفعاؤنا او ساڑے سفارشی نے۔ حالانکہ اللہ فرماؤندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، کہ میں حبل الورید یعنی یہ دل دی بڑی نالی تو بھی زیادہ قریب ہے، یعنی تیرے دل اندر خواہش بعد اندر پیدا ہوندی ہے، تیری حاجت دا میں اللہ نو پہلے ہی پتہ چل جاندہ ہے۔ یعنی اللہ دے ولی بڑی شان والے، بڑے مقام والے، اللہ دے انبیاء نبیان دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساری کائنات تھلے میرے محبوب پیغمبر دی شان دی ہو گئی بلے بلے بلے، حضور دا کوئی مقابلہ نہیں کر سکدا، اللہ دے ولیانو کوئی جناب بڑا بھرا کی کوئی بھی نہیں پہنچ سکدا۔ میرے ویر میں یہ بات سمجھانا چاہنا کہ سفارشی بنانا ہے، چلو دعا کروائی جا سکتی ہے نیک بندے تو، اللہ دے ولی تو دعا کروائی جا سکتی ہے وہ زندہ ہوئے، لیکن سفارشی بنانا تے اے دے اندر جناب قرآن و حدیث اندر کوئی دلائل نہیں نے۔ ہاں دعا کروائی جا سکتی ہے، جمیں پیارے محبوب پیغمبر نے فرمایا سی صحابہ ایک جناب قرن دے علاقے دا اویس کرنی ہے، وہ جدو تو آنو ملے نا تو او دے کولو جا کر کے دعا ضرور کروانا، وہ مستجاب الدعوات۔ حضرت عمر نے انہاں کولو دعا کروائی، عمر صحابی نے، حضرت اویس صحابی بھی نہیں، لیکن اللہ انہاں دی نیڑے ہو کے سندا ہے۔ میرے ویر زندہ رب دے ولی تو دعا کروائی جا سکتی ہے، ادنا اعلیٰ تو دعا کروا سکتا ہے، ادنا جناب اعلیٰ تو ادنا دعا کروا سکتا ہے، نیک بندے تو دعا کروا لینی جائز ہے، اے دے اندر کوئی اختلاف نہیں ہے، لیکن میرے ویر وسیلہ بنانا، سفارشی بنانا، اور یارو رب بھی کہدا جڑی میری تیرے محجت میرے تیرے گناہ گاراں دی نیڑے ہو کر کے نہ سنے، اللہ تے وہ ہے جڑا پہلے آسمان تے آ کر کے آکھ دے ہے کوئی میرا بندہ جڑا پریشان ہوئے، وہ میرے کولو پریشانی دا مداوع منگے تے میں او دی پریشانی حل کر دیاں، ہے کوئی بندہ میرے تو اولاد منگے میں انہوں اولاد عطا کر دیاں، ہے کوئی بندہ جڑا میرے کولو سارا کچھ منگے میں انہوں عطا کردہ چلا جاواں۔ اللہ تے ڈائریکٹ اپنے بندے نو پکار دے، کسے نو سفارشی بنانا اے جناب ابو جہل تے اینڈ کمپنی اونا دا ایک کام میں اونا دا عقیدہ ہے، سفارشی نہیں، ڈائریکٹ اپنے اللہ نال ملاقات ہونی چاہی دیئے۔ اس کر کے کلمہ پڑھنے تے او دا مطلب سمجھو کہ لا الہ کوئی بھی معبود نہیں، لا نفی جن سے ہر قسم دا بندہ، ہر قسم دا بت، ہر قسم دا جناب جنوں بھی معبود بنایا ہے سارے بیچ آ گئے۔ معبود کون ہے؟ الا اللہ، صرف اور صرف اللہ، اللہ ہی معبود برحق۔ کلمے دا مطلب سمجھ آ گیا ماشاءاللہ؟
محنت الحمدللہ سمجھ آ گئی. ہن تھوڑے جے فضائل بھی بیان کر لئیے پر ایدہ میں تھوڑا جا ترجمہ انج بھی سمجھا دے ماں کہ مولا بیوں تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے مولا بیوں تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے تیرے در کے علاوہ کہیں جایا نہیں کرتے تو مان لے تو مان لے یا نہ مانے تیری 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 مرضی ہے اللہ تو اللہ سونیا اللہ سونیا اللہ اکبر اللہ حضرت موسیٰ علیہ السلام دا جنہ دے گھر بیاہ ہویا حضرت ہود علیہ السلام یہی نبی شعیب ہاں حضرت نبی دا نام ذہن چو نکل گیا حضرت شعیب علیہ السلام نو اللہ بیٹیاں ہی بیٹیاں دے میں بیٹے نہ دے میں تے مرضیاں والا تو ہے تیرے اگے کوئی دم نہیں مار سکتا ہے اللہ تیرے اگے کوئی اون نہیں کر سکتا ہے اللہ تو ہی مالک نبیاں نو نہ نوازیں اللہ بڑھاپے اندر اولاد دیں ساری عمر منگ دیاں گزر جاوے تاں تو مرضیاں والے اللہ اکبر اللہ 40 سال نبی یوسف نو نبی یعقوب تو دور رکھے تے تاں تو مرضیاں والے تو مان لے یا نہ مانے تیری تیری مرضی ہے پر ہم ہر ایک کو معبود بنایا نہیں کرتے کلمہ الحمدللہ سمجھ آ گیا میرے ویر آؤن تھوڑے جے فضائل بیان کریے کلمے دیاں برکتاں میرے اور تواڈے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قال لا الہ الا اللہ پیارے نبی جی نے فرمایا جڑا لا الہ الا اللہ کہہ لیندہ ہے نا زمان وچوں فرمایا دخل الجنہ وہ جنت اندر داخل ہو جائے گا اللہ اکبر اللہ امام وہب ابن منبہ رحمت اللہ علیہ سوال کرنے والا سوال کردہ ہے کہندہ امام صاحب کیا کلمہ جنت دی چابی ہے کہ نہیں جنت دا تالا اگر بندہ لا الہ الا اللہ پڑھ لوے تو دے کل جنت دی چابی تے آ گئی امام صاحب کیا وہ جنت دا تالا کھول نہیں سکتا امام وہب ابن منبہ رحمت اللہ علیہ فرماندے نے صحیح بخاری اندر ایک قول ذکر ہے انہا دا فرماندے نے کہ چابی ہے لا الہ الا اللہ مگر جڑے چابی دے اگے دندے ہوندے نے نا دندیاں تو بغیر چابی ہے دندیاں تو بغیر تے پھر وہ بس لوہا ہی ہے وہ دے نال کوئی کام تے نہیں ہو سکتا وہ دے نال تالا تے نہیں کھول سکتا پھر امام صاحب اے جناب لا الہ الا اللہ چابی ہے بغیر دندیاں دے اگے جڑے وہ دے دند ہوندے نے وہ دے بغیر ہے تے پھر وہ دند کتھے نے پیارے نبی جی نے فرمایا کہ لا الہ الا اللہ پڑھ لین نال بندہ جنت اندر داخل ہو جائے گا امام صاحب فرماندے نے کہ اس چابی دے جڑے دندان نے نا وہ ہے لا الہ الا اللہ پڑھ کے تے اے دے مطابق عقیدہ بنانا اگر اے دے مطابق عقیدہ نہیں نا کہ لا الہ الا اللہ بھی پڑھ لیا تے پھر اللہ تو علاوہ اللہ دے ولیاں یا نبیاں کولوں اسی منگ دے بھی رہے تے پھر اس چابی نو اسی پا سکدے
پھر اسی اس چابی نو نہیں پا سکتے. ہاں لا الہ الا اللہ پڑھ لیا اور اے دے مطابق عقیدہ بنا لیا پھر اسی جنت اندر ضرور داخل ہو جاواں گے. یہ حدیث دی تشریح ہے. اللہ اکبر اللہ اللہ. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ تمام آسمان اور زمین والے ایک پل جناب آسمان اور زمین نو ایک پلڑے اندر رکھ دیتا جاوے کہ دوسرے پلڑے اندر صرف اتنا ہی ٹکڑا ہوئے جدے اندر لکھیا ہوئے لا الہ الا اللہ. پیارے نبی جی نے فرمایا کہ ستے زمینہ تے ستے آسمان تھلے تھلے تے لا الہ الا اللہ دی ہو گئی بلے بلے. ویسے تے پلڑے اندر رکھیا جاوے تے لا الہ الا اللہ دا پلڑا نیچے ہوئے گا کیوں جو وزنی ہے اور زمین تے آسمان اوپر اٹھ جان گے کیوں جو ہلکے ہون گے او دی نسبت. اللہ اکبر اللہ اللہ. پیارے محبوب پیغمبر نے فرمایا قیامت والے دن ایک بندہ اللہ دے دربار اندر حاضر ہوئے گا. یارو دعا کر لو اللہ مینوں تانوں ہی اسے بندے ورگا بندہ بنا لوے. اللہ مینوں تانوں بھی گنہگار جو ڈاڈھے ہیں بڑے ہی گناہگار ہیں پر دعا کیوں نہ مانگ لئیے. اللہ اللہ انج دے حشر کریں جویں دا تیرے محبوب پیغمبر دی حدیث اندر ہے. پیارے نبی جی نے فرمایا ایک بندہ اللہ دے دربار اندر ہوئے گا اور رب دی عدالت اندر او دے تے کیس چل رہا ہوئے گا. ادھر گناہ دیاں پنڈاں دیاں پنڈاں ادھر نام اعمال دے لمبے لمبے ایویں جناب رسالے تے کتاباں ادھر سامنے رکھیاں جان گیاں. جتھوں تک کہ دی نظر جائے گی جتھوں تک کہ ویکھ سکے گا اوتھے تک کہ دے گناہ ہی گناہ نظر آن گے. اللہ فرماؤں گے میرے بندے کیا تو اے گناہ کیتا ہے؟ جی اللہ سونیا گناہ کیتا ہے. کیا تو اے گناہ کیتا ہے؟ جی اللہ سونیا کیتا ہے. کیا تو اے فلاں جگہ تے فلاں گناہ کیتا ہے؟ جی اللہ کیتا ہے. سارے گناہ دا اے ارتکاب کر لے گا مان لے گا. اللہ اکبر اللہ اللہ. ناری اللہ فرماؤں گے کیا میرے کرامن کاتبین جڑے لکھن والے فرشتے نے انہوں نے تیرے نال زیادتی تے نہیں کی تھی ایویں تیرے کھاتے گناہ پا چھڑے کیا تیرے نال زیادتی تے نہیں ہوئی ہے؟ نہیں اللہ سونیا زیادتی نہیں ہوئی ہے. اللہ اکبر اللہ اللہ. ہن اللہ کریم فرماؤں گے میرے بندے ذرا ٹھہر جائے تیرے نال اج انصاف کرنا چاہنا ہے تیرے نال اج ظلم نہیں ہوئے گا میری عدالت اندر. اللہ کریم یہ ساریاں کتاباں لمبیاں لمبیاں وڈیاں وڈیاں تے موٹیاں موٹیاں ایک پلڑے اندر رکھ دے گا. دوسرے پلڑے اندر ایک چھوٹا جہا ورقہ ہوئے گا او دے تے صرف ایک کوئی جملہ لکھیا ہوئے گا لا الہ الا اللہ. ایک کی جملہ لکھیا ہوئے گا ایک کلمے دا اقرار لکھیا ہوئے گا کلمے دے مطابق دا عقیدہ ہوئے گا. لیکن گناہ بڑے کیتے نے کوئی گناہ نہیں چھڑے آئے بڑا ہی گناہگار تے پاپی ہے. پیارے محبوب پیغمبر نے فرمایا ہے اللہ اس ورقے نو دوسرے پلڑے اندر رکھ دے گا. ایک کلمے والا پلڑا باری باری کیوں جو اس بندے دیے اللہ نال یاری یاری انہیں رب نال یاری لائیے تے اللہ اپنے بندے نو کدی بھی جہنم اندر نہیں سٹے گا کیوں جو انہیں اللہ دے کلمے نو اعلیٰ جانے ہیں لا الہ الا اللہ نو اعلیٰ جانے ہیں. اللہ اکبر اللہ اللہ. میرے ویر گلہ مکن تے نہیں آن دیا اس کر کے کلمہ پڑھنا چاہیے ہے کلمے دے مطلب تے مفہوم نو سمجھنا چاہیے ہے. اگر مطلب مفہوم سمجھ نہ آیا پھر میرے ویر کلمہ پڑھے دا بھی
فائدہ کوئی نہیں، کلمہ پڑھیا بھی جہنم اندر لے جائے گا۔ عقیدہ بنا لو کہ اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں ہے۔ آج دے مسلمان دالمیاں گئے، کلمہ آندہ ہے مطلب نہیں سمجھ آندہ، نماز پڑھنی آندی ہے، نماز اندر رب نال گلاں کی کر دیاں وہ سمجھ نہیں آندیاں، درود شریف پڑھنا آندہ ہے، درود پاک اندر پیارے نبی جی تے انہاں دی آل تے جناب رحمت دیاں دعاواں کیویں کر دیاں، یہ گلاں سمجھ نہیں آندیاں، نماز جنازہ دیاں تے دعاواں ہی نہیں آندیاں۔ آج دے مسلمان دا عالمیاں ہے نا میرے ویر، اگر تے کلمہ ملیا ہوندا انج ملیا ہوندا جویں ہن ایک مثال سنان لگے ہیں۔ اللہ اللہ میرے ویر، اللہ دا قرآن بولیا ہے، اللہ کریم نے فرمایا ہے ام حسبتم تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأس والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله۔ اس آیت دا ترجمہ میں آگے چل کر کے واقعے دے درمیان سنانا۔ صحیح مسلم اندر واقعہ موجود ہے، میرے تیرے پیر جناب محمد کریم، سارے درود شریف پڑھو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ پیارے پاک پیغمبر نے فرمایا ہے صحابیو تواڈے تو پہلے ایک بندہ انج دا گزریا ہے نا جیڑا جناب اللہ اللہ ایک بادشاہ گزریا ہے، اوندا جناب ایک اللہ اکبر جادوگر نے رکھیا ہوا ہے، جیڑا بھی مشکل مرحلہ ہوئے اوتھے جادو دے ذریعے وہ بادشاہ دے کم آ جاندا ہے۔ جادوگر بڑھڑا ہو گیا ہے، جادوگر بابا ہو گیا ہے، کہندا ایک جوان دے اے بادشاہ سلامت ایک نوجوان جڑا ذہین فتین ہوئے۔ اللہ اکبر اللہ اللہ، ایتھے میں رک کر کے ایک گل کرنا چاہنا میرے ویر، آج کل تے پھر ماشاءاللہ والدین نو شعور آ چکے آئے، چنگا ذہین فتین بچہ اپنے جناب مدرسے اندر گھل دینے نا، پہلے تے جناب رولیا کھڑیا، آج بھی کئی والدین دے جڑے پال نہ سکدے ہون او مدرسے سڑ دیندے نے، چلو مدرسے دیاں روٹیاں تے پڑھدا رہے۔ اللہ اکبر اللہ اللہ، دین اسلام واسطے بچہ دینا ہے تے ذہین فتین بچہ دینا چاہیے۔ مرکز عثمان بن عفان اندر اپنے بچیاں نو داخل کراؤ تے ذہین فتین بچیاں نو، اللہ پاک انہاں بچیاں سمیت قاری ابو سفیان صاحب سمیت دیگر میرے جتنے بھی احباب ویر نے، اللہ انہاں دی محنت محبت اللہ سونا قبول فرما لوے، اللہ سونا انہاں نو دین دا داعی بناوے، قرآن دا پابند بناوے۔ اللہ اکبر اللہ اللہ، یہ جناب جادوگر بابا کہندا ہے اے بادشاہ ایک ذہین لڑکا دے جنوں میں جادو سکھا جاواں، میرے مرن دے بعد بھی وہ تیرے کام آندا رہے۔ انہیں ایک جناب بچہ گھل دیتا ہے، وہ جناب دے کولو جادو سکھدا ہے، گھروں آندیاں رستے اندر ایک جناب عیسائی عالم ہے نا، عیسائی عالم او دے کولے چلا جاندا ہے، او لا الہ الا اللہ پڑھن والا ہے، عیسیٰ روح اللہ پڑھن والا ہے، لا الہ الا اللہ دا ارتکاب کرن والا ہے، اللہ تو علاوہ کسے نو معبود نہ جانن والا عالم ہے۔ یہ جناب کلمہ پڑھ کر کے او دے کولوں بھی علم سکھدا ہے، جادوگر کولوں بھی علم سکھدا ہے۔ اس عیسائی عالم دے کول پڑھدیاں نو دیر ہو جاندی ہے،
जनाब जादूगर कोल पहुंचदा है ते कोई ना कोई बहाना कर देंदा है ते जादूगर इनू सजा वगैरह देंदा है। इस तरह ये मामला चल रहा है। एक दिन ये जा रहा है, ये बच्चा नौजवान चलदा चला जा रहा है, रस्ते अंदर एक बहुत बड़ा अस्तगा या कोई मुजी जानवर पिया हुआ है। उधर वाले लोग इधर नहीं आ सकते, इधर वाले लोग परा नहीं जा सकते, रास्ता ब्लॉक किया हुआ है, ट्रैफिक जाम की हुई है ना, समझ लो। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। ते इधर जनाब ये जनाब नौजवान है बच्चा जड़ा है ना, वो कहता है आज इल्म आज़मा के ए आलिम जड़ा सा आलिम एदा इल्म सच्चा है या के जादूगर सच्चा है। अल्लाह अल्लाह। इन्हें एक बट्टा पकड़या है, एक रोड़ा पकड़या है, ते इधर जनाब पत्थर ले करके ते जनाब बिस्मिल्लाह अल्लाह दा नाम लिया ते ये रोड़ा ना मारन लग्या ते कहंदा है अल्लाह मैं आलिम कोलों सिखदा कि तू वाहिद ही है, मुश्किलां नूं टालण वाला तू ही है, तेरे अलावा मुश्किल कुशाई कोई नहीं कर सकता, तेरे अलावा साड़ियाँ बिगड़ियां हुई कोई नहीं संवार सकता। अल्लाह डुबिया नूं तेरे अलावा कोई नहीं अल्लाह सुनिया तरा सकता। अल्लाह मैं तेरा नाम लैके वट्टा सट्टन लग्या, अगर अगर तू सच्चा है, तेरा नाम सच्चा है, अल्लाह तू ही माबूद बरहक है, तो फिर मेरे करीम मौला इस मूजी जानवर नूं इत्थे ही ख़त्म कर दे। लोगां दा रस्ता आन जान वाला अल्लाह सुने इनू साफ फरमा दे। इन्हें बिस्मिल्लाह पढ़ करके रोड़ा मारिया ना, उस थां ते ही ये मूजी चीज़ जड़ी वो ख़त्म हो जाती है, मर जाती है। इन्हें क्या अल्लाह सच है, वो वाहिद कल्ला अल्लाह सच है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। इन्हें राहिब नूं जा करके सारा मामला दसिया ते ये आलिम कहंदा है हुण अल्लाह ने तेरी जुबान अंदर तासीर रख छोड़ी है, लोग तेरे कोल आणगे, तेरा एक नाम होएगा, पर तेरे कोलों को पूछे ना तेरा उस्ताद कौन है ते मेरा नाम नहीं दसना, मेरा नाम हुण तेरे ते मुश्किल आणगियां, तेरे ते मुसीबतां आणगियां, मुश्किलां दे पहाड़ टुट जाणगे, पर मेरा नाम जिक्र, मेरा नाम जिहड़ा भी पूछे मेरा नाम है, जागदे हो ना माशाअल्लाह, मेरा नाम है नहीं लेना। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। तुसी कहना गल्लो गल्ली शुरू हो गए, तो गल भी को थोड़ी सी समझानी होती है ना। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। मेरे वीर आलिम कहंदा मेरा नाम लेना, मैं बोल के अल्हम्दुलिल्लाह रब दी रहमत नाल अजे ते नहीं थकिया, तुसी तो माशाअल्लाह लगदा हुणे ही थक गए हो। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। आलिम कहंदा मुश्किलां आण गियां, मुसीबतां आण गियां, पर मेरा नाम लेना नहीं लेना है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। लोगों नू दम करदा है, ना पीने पीने हो जाते ने, कोड़ दी बीमारी वाले नू दम करदा है, अल्लाह शिफा अता फरमा छड़दा है। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। लोग दूर दुराड़े जिवें अजकल भी कोई मुआलिज होवे, अल्लाह अकबर ते पता लग जाता है, दूर दुराड़े खर्चा करके ते जनाब दम दरूद करावन वास्ते आंदे ने ना, इहदे कोल भी आ जा करदे ने। हुण वजीरों पता चलता है ये नबीना वजीर अन्ना वजीर उसे बादशाह दा, तेनू पता लग जाता है, बड़े तोहफे ताइफ लेकर के आंदा है ना, ते दम कराने वास्ते हाजिर होया, कहंदा है तोहफे रख ले, नैनू जनाब शिफा दे मैनू। जुमला दोहराओ, एक ही वजीर कहंदा मैनू शिफा दे। जेड़ा रब का सच्चा वली होएगा वो कभी भी नहीं आखेगा मैं ही शिफावा देना, वो इहो जुमला बोलेगा जेड़ा इस बच्चे ने बोले है, कहंदा इन्नी ला अशफी अहदन इन्नमा यशफिल्लाह। ये कहंदा मैं किसी नू शिफा दे सकदा, मैं किसी नू भी शिफा दे सकदा नहीं दे सकदा। शिफावा कौन देंदा है? इन्नमा यशफिल्लाह। सिर्फ
صرف اور صرف اللہ ہی شفا دیندا ہے نا. اللہ اکبر اللہ اللہ. ہنے کہندا میں دم کر دینا رب کولوں دعا کر دینا پر پہلے میری شرط تینوں پڑھنا پے گا لا الہ الا اللہ. تینوں ایک کلمہ پڑھنا پے گا. اس کلمے دی برکت نال میری دعا اثر کرے گی. تینوں ایک کلمہ پڑھنا ہی پینا ہے. اللہ اکبر اللہ اللہ. یہ جناب وزیر کلمہ پڑھ لیندا ہے. انہیں دعا کیتی ہے جوان نے. اللہ نے انہوں شفا عطا فرما چھوڑی ہے. بادشاہ ایک دن وزیر نو بلاندا ہے. کم جو پیندا رہندا ہے اکثر. وزیر نو بلایا. وزیر سامنے حاضر ہویا. بادشاہ کہندا ہے تو تے نبی نہ نہیں سے تینوں تے کچھ نظر ہی نہیں سی آندا. ہن کیویں نظر آن لگ گیا ہے؟ وزیر کہندا ہے میرے مالک نے شفا عطا فرمائی ہے. میرے مالک نے شفا عطا فرمائی ہے. بادشاہ کہندا ہے تیرا مالک تے میں ہی ہاں. تیرا مالک تے میں ہی ہاں. یہ وزیر بولیا کہندا نہیں بادشاہ سلامت. اور ربی وَرَبُّكَ اللَّهُ میرا رب بھی اللہ تیرا رب بھی اللہ. وہ کلا اللہ او دے علاوہ کوئی بھی میرا تیرا مالک نہیں ہے. یہ جناب وزیر نو مارا مارن لگ جاندا ہے. بڑی مار دیتی ہے. آخر کار وزیر نے جناب اس جناب بچے دا نام لے لیا. بچے نو بلایا گیا. یہ جناب کلمہ چھڑن دی جناب انہوں پیشکش کی دی گئی لیکن انہیں نہیں چھڑیا. اللہ تو علاوہ کسے نو معبود نہیں منیا. تے جناب انہوں ہی بڑا ستایا ازایا رنجایا گیا. تے جناب ہونے نے جناب اس عالم دا آخرکار نام لیا. عالم نو بلا کر کے اس سمندری والیوں عالم نو بلا کر کے عالم دی مانگتے آرا رکھ کے عالم دے 2 ٹکڑے کر دیتے نے. ایتھے رب دے قرآن دی آیت دا ترجمہ سمجھو جیڑی میں پہلے پڑھ چکے اس واقعے تو. اللہ کریم نے فرمایا ان حسبتم ان تدخلوا الجنة ولما یاتکم. کیا تسی یہ سمجھ لے آئے کہ صرف لا الہ الا اللہ پڑھ لین نال جنت اندر چلے جاؤ گے. ولما یاتکم مثل الذین خلو من قبلکم. کیا تسی پہلے لوگاں دیاں مثالاں نہیں سنیاں. مستہم البأساء والضراء. انہاں نو تکلیفاں دتیاں گئیاں. انہاں نو ماریا کٹیا گیا. انہاں نو قتل کیتا گیا. انہاں دے بچیاں نو انہاں دے سامنے شہید کر دیتا گیا. اللہ اللہ حتی وزلزلوا. اللہ اکبر اللہ اللہ. مستہم البأساء والضراء وزلزلوا. انہاں نو اتنا تڑپایا گیا کہ جان جان انہاں دی ہلن لگ گئی. انہاں تے زلزلے طاری ہو گئے. انہاں نو چنگی طرح ہلایا گیا. انہاں تے ایمان والے بھانڈے نو چنگی طرح کھڑکایا گیا. چنگی طرح چیک کیتا گیا ایمان کچا ہے یا کہ پکا ہے. انہاں تے ایمان والا برتن انہاں تے ایمان والا گھڑا پکا نکلے آئے نا. اللہ اکبر اللہ اللہ. میرے ویر اللہ فرماتے نے مسلمانوں کیا تسی کلمہ پڑھ کے انہاں مشکلہ مصیبتانوں جرن واسطے نہیں بنے. تو اڈے تے مشکلہ مصیبتاں نہیں آن گیاں. اگر کلمے دی خاطر کلمے دی برکت دی خاطر تھوڑی جی مشکل مصیبت آ جاوے تے تسی بول دے ہو. تسی بھی تو اڈا رسول بھی بول اٹھ دائے متی نصر اللہ. اللہ تیری مدد کدوں آئے گی. اللہ تیری نصرت کدوں آئے گی. اللہ فرماتے نے الا ان نصر اللہ قریب.
اللہ فرماندے نے اللہ دی مدد قریب ہے نہ قریب ہے. اللہ اکبر اللہ اللہ. عالم دی مانگ تیار رکھ کر کے دو ٹکڑے کر دیتے گئے. وزیر دی بھی جناب جسم دے دو ٹکڑے کر دیتے گئے. ان جوان نو آکھیا گیا کلمہ چھڑ دے لا الہ الا اللہ چھڑ دے تیری جان بخشی ہو جائے گی. لیکن کلمہ نہیں چھڑ دے. انہیں جناب بادشاہ کہندہ ہے اے میرے ملازموں انہوں لے جاؤ پہاڑ دی انچائی تے انہوں جناب لے کر کے اوتھے کھڑا کر دیو تے جناب آپ پیچھے کھڑے ہو کر کے انہوں دھکا دے دیو. دھکا دیو گے اے اسے تھان تے مر جائے گا. اسے تھان تے مر جائے گا. کلمے دی برکت سننا کلمے دی فضیلت سننا. میرے ویرے نوئی میں پہاڑ تے لے جاندہ گیا چوٹی تے کھڑا کر دیتا گیا. انہیں پچھو دھکا مارن تیار نے تے ادھر جناب ہے اے دی زبان وچوں کی جاری ہوندہ ہے. زبان وچوں بچہ بولیا کہندہ ہے اللہم اکفنیہم بما شئتا. اللہ تیرے تو علاوہ میں کسے نو پکاردہ نہیں تے آج مدد نہ کیتی تے تینوں میرے علاوہ رب کون آکھے گا. میں تے ماری جاواں گا میں تے تیرے کو لے آئی جاواں گا نا. اللہ اکبر اللہ اللہ. اللہ نے پہاڑ تے زلزلہ لے آندا سارے کافر ڈگ کے مر گئے. جمال بادشاہ دے دربار اندر جا کے دوبارہ کھڑا ہو گیا. سبحان اللہ سبحان اللہ. یہ بادشاہ کہندہ تیرے نال کیا تینوں تے مارن گلے سی میرے بندے کے در گئے. اللہ اکبر. تے سارا معاملہ سنایا. ہن ہور ملازم کھلے نے کہندے نے انہوں کشتی اچ لے جاؤ دریا تے سمندر دے درمیان. جدو کشتی موج اندر آوے انہوں تے سٹ کے تے آپ واپس آ جاؤ. ایک میری پوچھ ضرور لینا کہ کلمہ چھڑ دے کہ نہیں. کلمہ اگر نہ چھڑے تو انہوں دریائے چھے دھکا دے دینا انہوں ڈوب دینا. میرے ویر ڈوب دیا نو تاردہ کہنے سن صحیح مسلم دا واقعہ ہے. اللہ اکبر اللہ اللہ. اے میں کشتی درمیان اندر گئی ہے. پوچھا گیا کیا لا الہ الا اللہ چھڑ دے کہ نہیں. کہندہ اللہ تے ہے جو بچاؤں والا ہے انہوں کمیں چھڑ دے ماں او دے تو علاوہ کمیں کسے نو پکارا کمیں تیرے بادشاہ نو مالک مان لوا. مالک الملک تے اللہ ہی کلا ہے. اللہ اکبر اللہ اللہ. انہیں پھر وہ کلمہ پڑھیا اللہم اکفنیہم بما شئتا. اللہ تو ہی کافی ہے. اللہ انہاں تو بچا لے. اللہ نے دریا دیاں موجاں تے لہرانو حکم دیتا ہے. کشتی الٹی ہو گئی. سارے نوکر تے غلام مشرک ڈگ گئے. اللہ نے اس نوجوان موحد نو بچا کے بادشاہ دے دربار اندر دوبارہ کھڑا کر دیتا. یہ دوبارہ جا کے کھڑا ہو جاندہ ہے. اللہ اکبر اللہ اللہ. ہونے جناب جوان بولیا کہندہ اگر بادشاہ میں انہوں مارنا چاہنے تے ترکیب میرے کو لو سن لے. میں کہنا کلمے دی برکت ہوئے تینج دی. اللہ اکبر اللہ اللہ. یہ جناب ہے کہندہ کیے کہندہ جناب ایک وڈا سارا چٹیل میدان ہوئے اتھے ساری اپنی رعایا وزیرہ مشیرانوں کھڑا کر لے. میں انہوں جناب سولی تے چڑھا دے. میرے جناب تیرہ وچوں تیر لے کر کے ایمیں جناب بسم اللہ اور رب بالغلام انج کہہ کہ اس بچے دے رب اللہ دے نال میں تیر ماردہ. انج کہنا ہے ترجمہ سمجھا دیتا ہے بسم اللہ رب الغلام. یہ جملہ کہنا ہے کہ اس بچے دے رب جڑا اللہ ہے او دے نال میں تیر ماردہ. میں نے انج تیر ماریں گا نا تے میں اسے تھان تے ہی مر جاواں گا. میں نے مارنا جو چاہنا ہے نا لیکن شرط ہے کہ سارے نو اکٹھا کر. دیکھو کلمے دی برکت کی ہے. سبحان اللہ. ادھر جناب اس بچے نو سامنے لے آندا گیا. بادشاہ نے تیر نکالیا
تے کمان اندر پا کر کے کہندا بسم اللہ رب الغلام، تیر چھڑ دیتا، کن پٹی تے لگیا، خون نکلن لگ گیا، انہیں تیر تے انج ہاتھ رکھیا، اسے تھان تے اس بچے نو اللہ شہید کر لے۔ سارا مجمع پاگل تے نہیں سی نا کہ بادشاہ نے انہوں پہاڑ تو گرا کے مارنا چاہیا، پر بادشاہ مارن والا نہیں جنہوں رب بچا لوے، بادشاہ مارن والا نہیں جنہوں رب بچا لوے۔ بادشاہ ڈبونا چاہیا پر بادشاہ ڈبا بھی نہیں سکدا تے ترا بھی نہیں سکدا، پر بچہ جڑا کہہ رہے ہیں نا اے جدے رب دے نال انہوں تیر مارے ہیں نا بادشاہ نے، لگدا وہ رب بھی سچا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ سارا مجمع آمنا برب الغلام کہ میں اسی اس بچے دے نا تے رب دے نا تے اسی اس بچے دے رب دے نا تے سارے ایمان لایا، اسے تھان تے کلمہ پڑھیا تے سارے مسلمان ہو۔ کلمے دی برکت ہوئے تے انج دی کلمہ سمجھیا، او دے تے عمل کیتا، او دے مطابق عقیدہ بنایا تے کلمے نے بھی پھر کانڈ لگن دیتی، کلمے نے کانڈ نہیں لگن دیتی۔ اینا بندیاں دا ذکر، پھر نہ بادشاہ نے خندقاں کھدائیاں، او دے اندر آگ جلائی، او دے اندر اینا سارے آنو نا سٹ دیتا ہوں، ٹائم نہیں ہے ورنہ میں آیتان دا ترجمہ نہیں کردا، پر چلو آیتان دا ترجمہ نہ سی قرآن تے سنو گے نا انشاءاللہ۔ اللہ کریم نے فرمایا سورۃ البروج 30 سے 12، اللہ کریم نے فرمایا قتل اصحاب الاخدود، قتل کیتا گیا اینا خندقہ والیانو، اے خندقہ کی سن الناری ذات الوقود، اے تے آگ دے ایندھن سن، اذ ہم علیہا قعود، بادشاہ تے سارے مشرک انہاں نو جلدیاں دیکھ کر کے تماشا ویکھ دے پیسن، وَهُمْ عَلَى مَا يَفْعَلُونَ بِالْمُؤْمِنِينَ شُهُودٌ، یہ جناب سارے انہاں مومناں نو جلدیاں ویکھ کر کے انہاں دے گواہ بن رہے سن انہاں دی شہادت دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ انہاں جڑے جلن والے مومن نے نا، جڑے شہید ہون والے مومن نے، انہاں دا کوئی بھوئے بننے دا مسئلہ نہیں سی، انہاں دا کوئی ڈھور ڈنگر دا معاملہ نہیں سی، انہاں دا کوئی جناب زنا تے شراب والا گناہ نہیں سی، انہاں دا کوئی اور جرم نہیں سی، انہاں دا جرم ہی کوئی سی۔ وَمَا نَقَمُوا مِنْهُمْ إِلَّا أَن يُؤْمِنُوا بِاللَّهِ الْعَزِيزِ الْحَمِيدِ، انہاں نے کلمہ پڑھ لیا، ایک کو عزیز غالب حمد والے رب دنادا، کلمہ پڑھ لیا، کلمہ پڑھ کر کے جانا قربان کر کے اپنے اللہ دی جنت دے مالک بن گئے۔ اس کر کے میرے ویر کلمہ پڑھ لیں، انہوں سمجھ لینے کہ جدوں لا الہ دی تلوار لا دی چلا چھڑی، پھر کوئی بھی معبود کم نہیں آئے گا الا اللہ، سوائے اللہ۔ اللہ اکبر اللہ اللہ۔ انج کر کے بھی یہ دا ترجمہ کیوں نہ سمجھانا ہے، آخری جملے کہ گل اے ویرا ٹھیک ٹھیک ٹھیک، گل اے ویرا ٹھیک، رب ہے او لا شریک، لا شریک من لے، لا شریک لا کلمے اندر پڑھ دینا، اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا، کلمے اندر پڑھنے آنا دا ترجمہ کی بندہ ہے کہ گل اے غفیرہ ٹھیک ٹھیک ٹھیک، گل اے غفیرہ ٹھیک، رب ہے لا شریک من لے، قل هو اللہ احد نہ لے، اللہ الصمد لا شریک من لے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ڈبیاں بیڑیاں کون تراوے تے کون ڈباوے، ڈبیاں بیڑیاں کون تراوے تے تردیاں کون ڈباوے،
اس دے کسے بھی تصرف اندر کون ہے جو دخل پاوے لم یزل لا یزال او ہے ہمیشہ لا زوال لم یزل لا یزال لم یزل لا یزال او ہمیشہ لا زوال لا شریک من لے قل هو اللہ احد نہ لے اللہ الصمد لا شریک من لے